السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو بھائیو اللہ تبارک و تعالی دی رحمت دے نال دوست خیریات نال حسن میرے دوستو اور بھائیو شعبان المعظم دا جڑا مہینہ ہے وہ آگے این دے حوالے دے نال واقعہ حضرت عیسیٰ علیہ السلام دا کہ حضرت عیسیٰ علیہ السلام آپ ایک پہاڑ دے اتے گئن پہاڑ دے اتے اتن کے کیا ڈٹھے ہیں آپ نے پہاڑ دے اتے ڈٹھے کہ ایک سفید رنگ دا پتھر ہے تے او بہت ہی خوبصورت ہے جڑے ویلے حضرت عیسیٰ علیہ السلام نے ان پتھر کو ڈٹھا وہ حیران تھی کہ جو اتنا خوبصورت پتھر تے حضرت عیسیٰ علیہ السلام پتھر دے ارد گرد گھومن پائے گئے تے جڑے ویلے گھومن اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے اے عیسیٰ میں این پتھر کنے زیادہ خوبصورت چیز تے کو دکھاواں حضرت عیسیٰ علیہ السلام نے ارشاد فرمائے جی باری تعالیٰ تساں دکھاؤ تے اللہ تبارک و تعالی دے ذات پاک دے طرفوں حکم آیا جڑے ویلے حکم آیا او جڑا پتھر ہا وہ آدھیا تھی گیا دوستو جڑے ویلے آدھیا تھیا ان پتھر دے وچ بزرگ ایک بیٹھا ہا چہرہ نور ہا ہاتھ دے اندر ایک کاسا ہا تسبیح ہے نال ایک بیل ہے انگور دی تے جڑے ویلے حضرت عیسیٰ علیہ السلام این چیز کو ڈٹھا حیران رہے گے جو اللہ تبارک و تعالی کتنا کریم ہے جو پتھر دے وچ ایک بزرگ بندے عبادت گزارے اتنا گرتے کو رزق کون پوچھیں دے یہ پوچھن لگ پیا دوستو وہ بزرگ فرمینن جو میں کو ہی پتھر دے اندر 400 سال کی عبادت کرنے اور عبادت کرنے علاوہ اگر تساں پوچھ دو سارے کھاون پیون دا سارا جڑا کھانا ہے او ایو کچھ ہے جو انگور جڑے ویلے میں کو بھوک دی طلب تھیندی ہے انگور دا گچھا ایک آویندے او میں کھا گیندا میری پیاس بھی بجھ ویندی ہے میری بھوک بھی لہ ویندی ہے اور میں کو وضو دا کوئی پتہ نہیں وضو میرا یکدم رہ ویندے تے دوستو بھائیو جڑے ویلے حضرت عیسیٰ علیہ السلام نے یہ گال سنیے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے رب العزت یہ 400 سال بزرگ پتھر دے اندر لئی بیٹھے تے این ولی کنے این متقی پرہیزگار کنے این عبادت گزار کنے کوئی بیا وڈا کوئی ولی ہو سی کوئی عبادت گزار ہو سی کوئی متقی پرہیزگار تھی سکتی تے دوستو اور بھائیو اللہ تبارک و تعالیٰ دیکھو کتنا کریم ہے سارے کیتے جو اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمائیں دے اے عیسیٰ میرا آخری نبی ہو سی حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں اپنے نبی کو آخری امت ریسا اچھا امت دے وچ امت کو میں ایک مہینہ دیسا شعبان المعظم دا جڑا ہن سارے کنے آگے شعبان المعظم دے اندر ایک میں رات دیسا 15 شعبان دی رات تے دوستو اون 15 شعبان دی رات کو اللہ تبارک و تعالی ارشاد فرمے دے جڑا بندہ 2 رکعت نماز نفل صلاۃ التسبیح پڑھسی او کو اتنا ثواب عطا فرما دے ساں جو 400 سال دی عبادت کرنے بھی زیادہ ثواب ان کنے ہو سی دوستو ہم دیکھو کتنا اللہ تبارک و تعالیٰ سارے اتے کریم ہے رحیم ہے کہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال او مہینہ سارے کنے آن پہنچے انشاءاللہ کل اساں آپ دوستوں کو دسے سن صلاۃ التسبیح دا مکمل پریکٹیکلی طریقہ جو کیویں پڑھنے تسبیح کیا ہے یہ نفلی دے
کیویں پڑھنی ہے اور دعا کیویں منگنی ہے۔ دوستو گزارش التماس جو سارا چینل شاہد ولاگ 622 کو سبسکرائب کرے سو اپنے آپ نوٹیفیکیشن آن رکھ سو تاکہ میں روزانہ کی جڑی ویڈیو ہے آپ دوستوں تک پہنچا سکوں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔